رضی اللہ تعالی عنہ کون حضرت بلال نے حبش دے رہن والے نے تے میرے پیغمبر دے غلام بنے نے میرے پیغمبر دے بڑی جلیل قدر غلام سن تے نبی پاک علیہ السلام دے غلامی تو پہلے جناب امیہ بن خلف جڑے نے انہاں دے غلام بڑے سن جدو اللہ دے نبی دی دعوت پہنچی تے حضرت بلال نے کلمہ نبی دا پڑھ کے تے مسلمان ہو گیا ہے تے جناب حضرت بلال نعرے لاندے پہنے اللہ احد اللہ احد اللہ احد حضرت بلال دے نعرے سن کے تے مکے دے جناب بڑے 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 سرداراں تکلیف پہنچی ہے تے امیہ بن خلف انج کردے سن جواناں نو بلا لیندے تے بلا کر کے حضرت بلال نے گلے اندر رسیاں پا کے تے انہوں گھسیٹیا کریا کردے سن کدی حضرت بلال نو کوئلیاں تے لٹایا کردے سن کدی حضرت بلال دے اتے جناب بھاری پتھر رکھ دیندے سن کدی حضرت بلال نو کوئلیاں تے لٹا کے تے اتنا ظلم کریا کردے سن ایک دن جویا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے تے ویکھے حضرت بلال نو قلم ریت اتے لٹایا گیا تے بھاری پتھر اتے رکھیا گیا ہے تے یقیناً بلال رضی اللہ تعالیٰ عنہ دی زبان دے وچوں احد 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 ایک اللہ دا نام نکلدا رہیا ہے اللہ دا نعرہ ماردا رہیا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ وہاں بلال حضرت ابو بکر صدیق کہنے لگے رضی اللہ تعالیٰ عنہ اوے امیہ بد گل سن لے کہ نے تیرا کی بگاڑیا ہے بس نے نبی دا کلمہ پڑھے کیوں انج ظلم کر دے پے ہو انہاں نے ظلم دی ادعا کر دیتی تے حضرت بلال کی کہنے لگے نے آدھے نے کہ جیڑا ظلم کمال ہے جیڑا ظلم کمال ہے جنہ مرضی ظلم کمال ہے باویں بلدی آگ تے لٹال ہے میں کلمہ نہیں چھڑنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ نو کہن لگے اوے بدبختہ جنہ ظلم کرنے تو کر لے پر میں کلمہ چھڑنا ہی نہیں ہے حتیٰ کہ روایات اندر لکھے کہ بلال کو مارا دے دے کہ تھک پہندے سن بلال پھر بھی نہیں سی بھی نہیں سی کرتا سی اللہ اکبر جنہ مرضی ظلم کمال ہے جنہ مرضی ظلم کمال ہے باویں بلدی اگ تے لٹال ہے میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی ظلم کمال ہے باویں بلدی اگ تے لٹال ہے میں کلمہ نہیں چھڑنا کیوں نہیں چھڑنا حضرت بلال کہنے کیوں نہیں چھڑنا حضرت بلال نے اے کوئی کہے کوئی پیار کچی تند دت نہیں میرا دل تیرا کوئی پابند تا نہیں اے پیار کوئی کچی تند دت نہیں میرا دل تیرا کوئی پابند تا نہیں جنہ مرضی زور تو لال ہے جنہ مرضی زور تو لال ہے باویں آریاں تھلے چرال ہے میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی ظلم کمال ہے باویں بلدی اگ تے لٹال ہے میں کلمہ نہیں چھڑنا او میرے آقا نو تو جاندا نہیں میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں میرے آقا نو تو جاندا نہیں
کوئی ثانی اس دے نال دا نہیں میرا سوہنا تے آمنہ دا لالے میرا سوہنا تے آمنہ دا لالے جن میرے جیے سینے نال لالے میں کلمہ نہیں چھڑنا جن میرے جیے سینے نال لالے میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی ظلم کمالے باویں بلدی اگتے لٹالے میں کلمہ نہیں چھڑنا جے تو چاوے تے کھل بھی لالے جے تو چاوے تے چمبڑی بھی لالے پر میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا خدا جے دے توفیق بندیا خدا جے دے توفیق بندیا جہان سارا تو پھر لے جا کے خدا جے دے توفیق بندیا جہان سارا تو پھر لے جا کے ہزار ملسن اذان والے ہزار ملسن اذان والے بلال ورگی اذان نہ ملسی ہزار ملسن اذان والے بلال ورگی اذان نہ ہو سی مدینے ورگی فضا نہ ہو سی اے پھلتے کلیانے اے پھلتے کلیانے ہن سوہنے او فلک دا چند تے ڈھیر سوہنا او فلک دا چند تے ڈھیر سوہنا سوہنے حسن ہزار سوہنے او فلک تے چند تے ڈھیر سوہنا او سارے سوہنے اکٹھے کر لے او سارے سوہنے اکٹھے کر لے حضور دی ادا نہ ملسی حضور ورگی ادا نہ ملسی خدا جے دے توفیق بندیا خدا جے دے توفیق بندیا جہان پھر لے تو جا کے سارا